کردا ہے اپنے مامیاں نال، اپنے چاچیاں نال، اپنیاں ماسیاں نال، اپنیاں خالاں نال، اپنے رشتہ داراں نال، اپنے ہمسایاں نال چنگا سلوک کردا ہے، اللہ پاک اس بندے دی صحت و ایمان نال عمر لمبی کر دیندا ہے۔ جڑا بندہ چاہتا ہے لاہوری و تکبیر مسجد اندر آن والے ہو میری عمر لمبی ہو جائے، اپنی زبان نو درست کر لوے۔ جڑا بندہ کسے نو زبان تو تکلیف نہیں دیندا اللہ بھی انہوں تکلیف نہیں دیندا۔ اللہ فرماندے نے جے تو میرے واسطے اپنے غصے تے کنٹرول کیتا ہی تے پھر میں اپنے غصے تے کنٹرول کرنا وا۔ میرے وال آپ تے صحیح میرے بندے، کسے مامے نو اللہ دی رضا واسطے، کسے رشتہ دار نو پاویں قصور بھی ہوتا ہی ہے تو اللہ واسطے معاف کر دویں گا تے جنت دے 8 دروازے ہی میں تیرے اپنے بندے واسطے کھول دیتے نے۔ اللہ پاک دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں گل نو ختم کراں، سمجھ آ رہی ہے نا؟ نبی پاک علیہ السلام فرماندے نے دوسرے نمبر تے اللہ انہوں گندی موت تو بھی بچا لیندا ہے۔ وہ بندے نو کینسر ہویا تے کینسر ہون تو بعد ہو گیا کسے مولانا کول، انہیں کیا دم کر دے، انہیں کیا جی دم تو انج کر تینو دم تے بعد چ کران گے، تو پہلا نبی پاک دی حدیث تے سن لے۔ انہیں کیا جی سناؤ، کہندا ہے مولانا صاحب فرماندے نے اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ صلہ رحمی کردا ہے اللہ دی عمر وڈی کر دیندا ہے، مصیبتاں تو دور کر دیندا ہے۔ مولوی صاحب پوچھتے ہیں اچھا بھی تو اے دس تیرا کو اگا پیچھا کے جناب 20 سال ہو گئے نے، میری امی بھی موجود ہے تے میرا ابو بھی موجود ہے، میریاں بھیڑاں بھی موجود نے تے بھرا بھی موجود نے، رہندے پنڈ دے اندر نے، مگر ایسی کہ میری کسی امیر گھر دے اندر شادی ہوگی، میری بیوی نے میرے ماپے بھی چھڑا دیتے، میرے بھیڑاں بھرا بھی چھڑا دیتے تے اج میں شہر دے اندر 20 سال ہو گئے اپنے رشتہ داراں نوں ملیا ہی کوئی نہیں، نہ ماں دا منہ ویکھیا تے نہ باپ دا منہ ویکھیا۔ 20 سال لنگ گئے نے تے اج میرے جسم نو کینسر آ لگیا ہے تے ماں دیاں محبتاں یاد آ گئیاں نے، اج میرے جسم نو بیماری لگی ہے تے باپ دا پیار یاد آ گیا ہے۔ اللہ جاندا کئی تے ایسے بندے ہوندے نے ناراض ماں دنیا تو ٹر گئی ہے، ناراض باپ دنیا تو ٹر گیا ہے، نہ ماں نو منایا تے نہ باپ نو منایا، ماپے ناراض ہی دنیا تو ٹر گئے، بھیڑاں پرا ناراض ہی، بھیڑ وڈی سی ناراض سی، بھیڑ بیمار ہوئی ہے ظالم پتہ لین وی نہیں گیا، اے پتہ لین بھی ماں جمی دا نہیں گیا، حتیٰ کہ موت دا فیصلہ آیا تے بھیڑ قبری ٹر گئی، ہن ٹکراں مار کے دیواراں نو روندا ہے تے مولانا فرماندے نے اللہ دیا بندیا دس تینوں کینسر نہ ہووے تینوں کی ہووے، تو ماں دا منہ چھے اپنا 20 سال ہو گئے نے ویکھیا نہیں تے جاؤ اللہ دیا بندیا تیرے کول مال بھی بڑا ہے دولت بھی بڑی ہے، جا جا کے انہاں نال صلہ رحمی کر۔ اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ صلہ رحمی کردا اللہ دی عمر لمبی کر دیندا ہے۔ چنانچہ بندہ گیا جا کے ماں نو ملیا، باپ نو ملیا، بھیڑاں بھائیاں نو ملیا، سینے ٹھنڈ پہ گئی، انہاں سارے دیاں ضرورتاں پوریاں کردا گیا، اج ہور کل ہور 15 دناں تو بعد ہور، اور ڈاکٹر کہندے سی تیری عمر ہی صرف 20 دن ہے۔ جدوں او جناب 20 دن گزار کے ڈاکٹر کول گیا تے ڈاکٹر سر پھڑ کے بہ گئے نے، او اللہ دے بندیا کیڑے سرجن دے کولوں کینسر دا علاج کرایا ہی، او دس نا تو تے بالکل تندرست ہے، آ تیری میڈیکل رپورٹ کہندی ہے او کینسر تے کینسر رہ گیا، تیرے جسم وچ ہور بھی بیماری ہے ہی کوئی نہیں۔ انہیں کہ اللہ دیو بندے ڈاکٹر صاحب گل لے میں مولانا صاحب کھل گیا آماتے انہاں کہ آسی نبی پاک نے فرمایا جڑا رب دی راہ دے اندر صدقہ و خیرات کردہ ہے تے جڑا صلہ رحمی کردہ ہے ناراض بندیاں نال صلح کردہ ہے اللہ دی عمر لمبی کر دیندہ ہے۔ پوری کائنات دی زبان غلط ہو سکتی ہے پر میرے پیغمبر دی زبان غلط نہیں ہو سکتی صلی اللہ علیہ وسلم۔ میرے سونے ہو گل تے ایتھے مک گئی ہے، حالے تے وقت جناب مینوں درکار تے
بہت زیادہ چاہیے پیغمبر دی حدیثاں نے، لیکن میں گل ایتھے مکانا چاہنا، جڑا بندہ صدقات تو زکات عطا کردا ہے اللہ دے راہ دے اندر سال بعد اپنے سونے چاندی دی زکات کڈدا ہے، اور صدقات ماڑا بندہ بھی دے سکدا ہے، اللہ پاک اس بندے دا مال پاک کر دیندا ہے تے او دے گھر دیاں جناب پریشانیاں دور ہو جاندیاں نے۔ یاد رکھو جڑا بندہ اپنے مال نو پاک نہیں کردا، زکات نہیں دیندا، او دا مال حرام، او دا مال حرام ہے، او دی دعا نہیں قبول ہوئے گی۔ جویں نماز پڑھ دیئے ایویں نال رب نے حکم دیتا زکات بھی دینی ہے۔ بڑے بڑے فن یار سپ زکات نہیں دیندے، آج بھی اللہ پاک انج دا نظام پیدا کر سکتا ہے۔ آج کہندے نے بارشاں آندیاں نہیں جے آن تے بے موسمیاں آندیاں نے، بے موسمیاں کیوں نہ آن، تو اپنے مال دی زکات کڈنا، رب تینوں بارے نیارے کر دے۔ اللہ پاک کو دعا کرو اللہ سانو ساریاں نو قرآن و سنت دا عامل بنا دے۔ جڑا بندہ صلہ رحمی کردا ہے اپنے مامیاں نال، اپنے چاچیاں نال،